بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید دیکھا بھیا ادھر خیر سرا. سکس سائنس تے یونٹ نمبر سیون سلیوشن اینڈ سسپینشن پر انہیں ایرو شپگم نمبر یونٹ دا سیون نمبر یونٹ تے سلیوشن اینڈ سسپینشن پر نمبان دی دا سے ایم سی کیوز دی گو رے وطا خواہ. فرسٹ نمبر دا رے چی وچ آپ دیز آر کمپلیٹلی سالوبل ان واٹر لاندے ورکڑے شوی کی کم یو دا سی دے چی دا کمپلیٹلی سالوبل ان واٹر پوبو کی مکمل حل کی گی سالوبل منگا فورتھ کی ویلیو چی حل پذیر او ان سالوبل نہ حل پذیر. آپشن زمونگ سر دی سینڈ سینڈ وائی شگیتا کوکنگ آئل دغ چی کم دی دا پکانے کا تیل یا دا پخلی دا تیل ویکس موم چی ہوتا منگا وایو ان ٹیبل سالٹ این اے سی ایل سوڈیم کلورائڈ ہوتا وائی. کمپلیٹلی سالوبل کم دے سینڈ این سالوبل لے کوکنگ آئل ہم این سالوبل لے فیٹ خو سالوبل نے دی کنا ویکس موم دغم این سالوبل لے ٹیبل سالٹ زمون سر دا آپشن دے چی دا کمپلیٹلی سالوبل مطلب چکل منگا سالٹ راوالو بو تو روچو ڈیس اپیئر شی پ نظر نہ راضی سلیوشن جوڑ کے محلول منگ تو پ نظر نہ راضی نو سالٹ چی دے دا کمپلیٹلی سالوبل لے. سیکنڈ نمبر دارے اے سلیوشن از میڈ بائی ڈیزالوگ سم سالٹ ان اے بیکر آف واٹر اے سلیوشن از میڈ یو سلیوشن جوڑی گی بائی ڈیزالوگ پہل کولو سر سم سالٹ این اے بیکر آف واٹر دا اوبو یو بیکر دے مطلب بیکر دے پاگی کے اوبدی پاگی کے منگا دا سالٹ سا سلیوشن حل کو ڈیزالو کو دا سالٹ از ریپرڈ ایز دے سالٹ تمنگا سو آیو دے تمنگ سلیوٹ وایو کا فلٹریٹ کا سلیوشن کا سالوینٹ نو دے تمنگا سلیوٹ وایو سلیوٹ باندھے ہم دلتے یو ایم سی کیوز تھے چی سلیوٹ ہاگا کمپوننٹ دے وچ از پریزنٹ ان اسمال کوانٹٹی چی دا پا اسمال کوانٹٹی کی مطلب اوبر ڈیری دے منگا تو معمولی مال گور وارتل یا مت چینی اور وارتل نو پا اسمال کوانٹٹی کی چکم سیز راضی دا سلیوٹ دے چکم پا لارج کوانٹٹی کی آگا سالوینٹ دے او کہ ہیرے دل دنا نو دلتا ایم سی کیوز تھا واٹر یو یونیورسل سالوینٹ دے نو دا سالوینٹ کے یاد ساتھ ایزان سرا زکر چی پا واٹر کی دا ایبیلیٹی دے دیر سیزونا پا واٹر کی سکی گی دا ڈیزالو کی گی حل کی گی دا ایبیلیٹی پا کی دا دیر سیزونا حل کی گی پا دی اوبو کی مطلب اوبا پزان کی دیر سیزونا حل کولے شی دا صلاحیت لری نو یونیورسل سالوینٹ دے نو چی پا کم مقدار کی اگر تمونگ سلیوٹ ہوئی چی کم پا زیاد مقدار کی اگر تمونگا سالوینٹ ہوئی نو دل تمونگ تو ہوئی چی مالگا مونگ اوبو تو ورا چو بھی کرتا نو مالگی مقدار کم دے نو دی تمونگ سلیوٹ ہوئی. سالوبلٹی آپ وچ آپ دا پالوئنگ سبسٹینس انکریزز ود انکریز ان ٹمپریچر لاندی ورک لے شوی کی کم یو سیز دا سی رے کپرس کرے مونگا ٹمپریچر سیوا کو درجہ حرارت سیوا کو نو دی سالوبلٹی سیوا کی گی ٹیبل سالٹ دے کاربن ڈائی آکسائڈ دے پوٹاشیم نائٹریٹ ٹیک آکسیجن نو زمون بک کی ورکڑی دی پوٹاشیم نائٹریٹ دا سی دے کپرس کرے مونگ ٹمپریچر سیوا کو نو دی سالوبلٹی لیول با سیوا کی گی. فور نمبر دے وچ سٹیٹمنٹ از ٹرو فار سیچوریٹڈ سلیوشن سیچوریٹڈ سلیوشن دلتا ڈیفینیشن شتا دا سی سلیوشن چی پاگی کی فردر سلیوٹ نہ حل کی گی نہ ڈیزالو کی گی پکی دا دی دا پار وائی کم یو سٹیٹمنٹ صحیح دے میکزیمم سلیوٹ ایٹ گیون ٹمپریچر کین ڈیزالو مور سلیوٹ اسمال اماؤنٹ آف سلیوٹ کا فردر سلیوٹ ول وینش نو دلتا اے پکم میکزیمم سلیوٹ ایٹ گیون ٹمپریچر چکم ٹمپریچر دے زمنگ سرا مونگ تے سلیوٹ اور وار دل او نور سلیوٹ دا نہ حل کی گی پدغی ٹمپریچر بان دا حل کول صلاحیت پکی نوی نو دغی تمنگ سوایو دیتا سیچوریٹڈ سلیوشن وایو. فائیو نمبر واٹر انسالوبل سبسٹینس از واٹر انسالوبل سبسٹینس کم یو دے کم سیز دا سی دی چی دا پا اوبو کی نہ حل کی گی سالٹ شوگر کوکنگ آئل کا ملک سالٹ بالکل ہلکی گی شوگر ہم ہلکی گی ملک ہم ہلکی گی کوکنگ آئل چی دی دا نہ ہلکی گی پوبو کی. سکس نمبر دار چی ایکوس سلیوشن از فارمڈ بائی ڈیزالوگ آ سبسٹینس سلیوٹ ان ایکوس سلیوشن کل فارم کی گی چکل منگ سلیوٹ راولو پسکی ہلکو پ الکوہل کی پ واٹر کی پ کوکنگ آئل کی کہ پ وینیگر کی وینیگر سرکے تو وہی کوکنگ آئل تاسو پی جانے الکوہل ہم پی جانے نمنگ ویلو چی دا ایکوا چی دا ایکوا گریک تے کا لیٹن ورلڈ ہے او ایکوا وئی واٹر تا نو ایکوا سلیوشن چی کل منگ یو سلیوٹ راوالو پا واٹر کی دا منگ حلکو نو دیتا سوئی دیتا ایکوا سلیوشن وئی خواہ. سیون نمبر وچ سٹیٹمنٹ از ٹرو فار سسپینشن دا سسپینشن دا پارا کم یو سٹیٹمنٹ ٹرو دے سلیوٹ از کمپلیٹلی ڈیزالوڈ سلیوٹ پکی مکمل طور حل کی گی سلیوٹ از ناٹ کمپلیٹلی ڈیزالو مکمل نہ حل کی گی ہیو یونیفارم کمپیریزن او سلیوٹ کین بی سین ود ہیومن آئی نو سلیوٹ چی دی از ناٹ کمپلیٹلی ڈیزالو دا یو سٹیٹمنٹ ٹک دے زکہ چی کم سلیوٹ چی وی نو دا کمپلیٹلی نہ ڈیزالو کی گی او کپرس کرے دا لگ سات تپارا منگ دا سسپینشن ان ڈسٹرب پری دو نو دا پارٹیکل چی دی نو دا سیٹل ڈاؤن دا لاندی کی نی پریوزی لاندی خو کمپلیٹلی حل کی گی نہ.
8 نمبر دے از ا یونیورسل سالوینٹ یو یونیورسل سالوینٹ دے ڈیزل پیٹرول واٹر کا بلڈ نو واٹر مونږ وسوی چې دا یو یونیورسل سری سالوینٹ دے 9 نمبر ریفرز ٹو دا اماؤنٹ آف سلیوٹ دیٹ ول ڈیزالو ان ا گیون اماؤنٹ آف سالوینٹ ایٹ ا گیون ٹیمپریچر کوم یو صلاحیت کوم یو سیز کی دا صلاحیت تے دا کم سٹیٹمنٹ چمنگ وچ دا اماؤنٹ آف سلیوٹ دیٹ ول ڈیزالو ان ا گیون اماؤنٹ آف سالوینٹ ایٹ ا گیون ٹیمپریچر یو گیون ٹیمپریچر دے سلیوٹ تھی پ سالوینٹ کی پ سالوینٹ کی ڈیزالو کی گی دا کم یو سیز دے دا سلیوٹ دی کا سلوشن دے کا سسپینشن کا سالوبلٹی نو دا سالوبلٹی دا سالوبلٹی حل پذیری و توئی اردو کی کسور توئی ریفرز ٹو دا سالوبلٹی ریفرز ٹو دا اماؤنٹ آف سلیوٹ دیٹ ول ڈیزالو ان ا گیون اماؤنٹ آف سالوینٹ ایٹ ا گیون ٹیمپریچر 10 نمبر دا کمپوننٹ آف سلوشن وچ از پریزنٹ ان اسمال کوانٹٹی از کالڈ دا سلوشن ہر کمپوننٹ چدا پس اسمال کوانٹٹی کی موجود وی دے تمنگ سو یو سالوینٹ و تو یو کا سلوشن و تو یو کا سلیوٹ و تو یو کا سسپینشن نو چ اسمال کوانٹٹی کی کم پریزنٹ وی اگے تمنگا سلیوٹ و یو ہا او دا کمپوننٹ آف سلوشن وچ از پریزنٹ ان لارجر کوانٹٹی از کالڈ پس سلوشن کی چپ لارجر کوانٹٹی کی کم یو کمپوننٹ وی کم جز وی نو اگے تمنگ سو یو سلیوٹ سالوینٹ سسپینشن کا سلوشن نو اگے تمنگا سالوینٹ و یو ہا نو دا تقریباً سو 11 ایم سی کیوز اور امید لرم چې په ټیسٹ کې وستا سو په کار راشي د خیر سره د نن پوری دا کافی لیکچر کې سغلتی وی تاسو بالکل مونږ ته کمنټ کولای شئ فیڈ بیک کولای شئ یور کمنټس اپینینز یور فیڈ بیک ول بی هایلی اپریشیټډ بینګ ا هیومن وی کین کمیٹ مسٹیکس صحیح دی جی نو که سو تاسو مونږ ته کمنټ کولای شئ د نیکسٹ لیکچر پوری اجازه غواړم د الله په امان